لحاظ ظہوری قصوری صاحب آپ کا لکھا ہوا کلام آپ فرماتے ہیں کہ فلک خوبصورت سجایا نہ ہندا کسی شادوی سایہ نہ ہندا نہ عرش کرسی تے نہ چن تارے شب و روز دینا اے ہندے نظارے نہ جنو بشر کہ نہ کوئی پرندہ حیاتی مماتی نہ مویا نہ زندہ نہ حوراں دے قصے نہ آدم نہ حوا نہ یعقوب یونس نہ یوسف زلیخا نہ تختاں تے تاجاں دے سلطان ہوندے نہ محلاں دے والی نہ دربان ہوندے نہ ملدی کسے نو کدی زندگانی ہوا اے نہ ہندی نہ ہندا اے پانی ربیع الاول دا نہ ہندا مہینہ کوئی جاندا نہ او مکہ مدینہ نہ میلاد ہندے نہ اینات فانی نہ میلاد ہندے نہ اینات فانی ثناخا نہ ہندے نہ اے خوش بیانی نہ عرشی نہ فرشی نہ خاکی نہ نوری نہ عرشی نہ فرشی نہ خاکی نہ نوری زمانے تے کچھ بھی نہ ہندا ظہوری کسی شے دوی اتھے سایہ نہ ہندا کسی شے دوی اتھے سایہ نہ ہندا کہ رب نے محمد بنایا نہ ہندا